بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی صوفی رنگ چینل تے آؤن والے سارے قدرداناں نوں میری طرفوں السلام علیکم۔ اج میرے کول پنجابی دے مشہور صوفی شاعر بابا جی قصور مند میاں عنایت، جنہاں دا تعلق کسوکی ضلع گجرات توں ہے، اوہناں دا مجموعہ کلام قصور مند ایہہ میرے کول ہے۔ ایہنوں ترتیب دتا ہے میرے بہت ہی پیارے دوست عاطف اعجاز ورک صاحب نے۔ تے نال ہی میرے کول اک ہور نسخہ ہے سچے موتی دے ناں توں۔ سچے موتی دے ناں توں اک ہور نسخہ ہے۔ ایہہ مینوں گفٹ کیتا سی بابا جی احسان اللہ وڑائچ، اللہ تعالیٰ اوہناں دیاں اگلیاں منزلاں آسان فرمائے۔ دوویں نسخے وکھان دا مقصد میرا ایہہ وے، ایہدے وچ اک کلام ہے، بڑا مشہور کلام ہے بابا جی قصور مند دا، کراں سخن پیار دے ہار گُندھاں، دیوے ہمتاں لا شریک مینوں۔ اگر تے کلام شاعر دی زندگی دے وچ ہی شائع ہو جائے تے فیر تے شاعر جیہڑا ہے اوہنوں ویکھ کے دس سکدا ہے کہ اس کلام دی صحت جیہڑی ہے اوہ کیسی ہے، یعنی جیہڑی اوہدے وچ غلطی ہوئے گی شاعر دس سکدا ہے۔ شاعر دی زندگی توں بعد کوئی بندہ کلام اکٹھا کردا ہے یا سینہ بسینہ منتقل ہوندا ہے یا سن سنا کے لوگ لکھدے نیں تے فیر اوہنوں مرتب کردے نیں تے اوہدے وچ کافی غلطی دے امکانات ہوندے نیں۔ ایہہ بڑا مشہور کلام ہے بابا جی قصور مند دا۔ پہلے تے میں چاہواں گا کہ میں تہانوں سناواں تے اس توں بعد اسی ایہدی صحت تے گل کرنے آں۔ ایہدے وچ جیہڑے قافیہ تے ردیف استعمال ہوئے نیں، جیہڑے الفاظ استعمال کیتے گئے نیں، اوہناں تے کچھ گل کرنے آں۔ بابا جی لکھدے نیں، کراں سخن پیار دے ہار گُندھاں، کراں سخن پیار دے ہار گُندھاں، دیوے ہمتاں لا شریک مینوں۔ ہن پہلا لفظ ہے کراں۔ بابا جی دے شاگرد سن حاجی محمد صادق چوپالے والے، اوہ کہندے ہوندے سن، کہواں سخن پیار دے ہار گُندھاں، دیوے ہمتاں لا شریک مینوں۔ اکثر گوئیے کراں کہندے نیں۔ بابا جی صادق چوپالے والے چونکہ بابا جی قصور مند دے شاگرد سن، اوہناں نے بابا جی دی مار کھادی اے، بابا جی دے کم کیتے نیں، مجھاں نوں پٹھے پائے نیں، اوہناں کولوں سکھن دا موقع ملیا ہے بابا جی صادق نوں۔ اوہ کہندے ہوندے سن، کہواں سخن پیار دے ہار گُندھاں، کیونکہ اگر سخن توں مراد شعر لیا جاوے، فیر ہوئے گا کہواں سخن۔ تے اگر اسی سخن توں مراد گلاں لئیے، فیر اسی کراں سخن پیار دے ہار گُندھاں وی کہہ سکنے آں۔ اگلا مصرع جیہڑا ہے، اٹکل گھٹ زبان نہ چلدی اے، مولا آپ چا دے توفیق مینوں۔ ایہہ جیہڑا نسخہ ہے، ایہدے وچ اٹکل گھٹ زبان نہ چلدی اے لکھیا گیا ہے، جدوں کہ بابا جی صادق چوپالے والے اوہ گاؤندے ہوندے سن، اٹکل گل زبان نہ چلدی اے، مولا آپ چا دے توفیق مینوں۔ میرا ذاتی خیال ہے کہ اٹکل گھٹ دا کوئی جواز نہیں، نہ کوئی ایہہ بامعنی لفظ ہے۔ اٹکل گل توں مراد ایہہ وے کہ گلے دے وچ رکاوٹ ہے۔ جدوں گلے دے وچ رکاوٹ ہے تے فیر زبان نے کی چلنا ہے؟ کیونکہ پہلے گلے دے وچوں ہی آواز نکلدی ہے۔ اگر اوتھے اوہنوں روانی ملے گی تے فیر اگے زبان چلے گی۔ کرے کرم کملی والا کملیاں تے، ملے ایمان قرآن حدیث مینوں۔ اوتھے ودھ تھیں ودھ کوئی حد نہیں، کرنی آؤندی نہیں تعریف مینوں۔ جیہڑا دوسرا نسخہ ہے سچے موتی والا، اوہدے تے لکھیا ہے، اوہ تے ودھ تھیں ودھ کوئی حد نہیں۔ شاعراں وانگ نہیں ہر ویلے بحر میرا، کدی کردا اے لطف لطیف مینوں۔ اگر تے اسی بحر توں مراد شاعراں والی بحر، جیہڑی شاعری والی بحر ہے، اوہ لویے، تے فیر ایتھے ہونا چاہیدا سی، شاعراں وانگ نہیں ہر ویلے بحر میری۔ تے اگر اسی بحر سمندر مراد لئیے، تے فیر شاعراں وانگ نہیں ہر ویلے بحر میرا۔ کول کول میرے رس رس پھردے، پچھدے قافیے نہیں ردیف مینوں۔ عقل گھٹ بے علم زبان موٹی، کرنی آؤندی نہیں گل باریک مینوں۔ عقل گھٹ توں، کیونکہ دوسرا جیہڑا مصرع سی اوتھے اٹکل گھٹ اے، ایتھے عقل گھٹ اے۔ میرا خیال اے ایتھے لکھن والیاں نوں تے پڑھن والیاں نوں مشابہ پیا اے کہ اٹکل گھٹ تے عقل گھٹ۔ عقل گھٹ بے علم زبان موٹی۔ ہن بے علم زبان نہیں ہوندی، بے حلم زبان ہوندی اے، زبان دی حلیمی مشہور اے۔ سوہنا ویکھ کے کریں پیار جانا، کرنی آؤندی نہیں پرتیت مینوں۔ آوے یاد جے کسے دی یاد کرنا، نہیں یاد پریت دی ریت مینوں۔ لوں لوں دکھدا دل وی دکھدا اے، انج پائے جے کسے تویت مینوں۔ ہائے ہائے جس دے نال پیار میرا، گیا کنڈیاں اتے دھریک مینوں۔ بڑا ویکھیا راہ تے واہ پے کے، بڑا ویکھیا راہ تے واہ پے کے، مرن آمدی نہیں پرتیت مینوں۔ ہن پرتیت دا لفظ دو واری استعمال ہویا اے۔ سوہنا ویکھ کے کریں پیار جانا، کرنی آؤندی نہیں پرتیت مینوں۔ پہلے قافیے دے طور تے پرتیت استعمال ہویا اے، بعد وچ بڑا ویکھیا سی راہ تے واہ پے کے، مرن آمدی نہیں پرتیت مینوں۔ اک لفظ اگر دو واری قافیے دے طور تے استعمال ہوندا اے تے ایہہ شاعری وچ نقص سمجھیا جاندا اے۔ معرفت دیاں گلاں کراں کیویں، یاد شریعت طریقت نہیں حقیق مینوں۔ ویکھاں الف تے اکو جیہا نظر آوے، میم نے دسیا پاک پلیت مینوں۔ کھلوواں نیت نماز محبتاں دی، دھرتی جاپدی سب مسیت مینوں۔ ہوون ہار سر تے کدوں ہو جاونی، کوئی یاد نہیں وقت تاریخ مینوں۔ پیندی یاد جد گل وچھوڑیاں دی، کردی غماں دے کھوہ غریق مینوں۔ دس دور اے جیہدی قصور مندا، آؤندی اے آواز نت نزدیک مینوں۔ اگر اسی غور کریے تے جیہڑا مطلع اے، اوہدے وچ لا شریک تے توفیق، ایہناں نوں قافیے دے طور تے استعمال کیتا گیا اے، جدوں کہ مینوں ایہہ ردیف اے، جیہڑی کہ سارے مصرعیاں دے وچ ایہنوں مسلسل استعمال کیتا گیا اے۔ قافیہ لا شریک تے توفیق، مطلع دے وچ تے لا شریک تے توفیق قافیے دے طور تے استعمال ہوئے نیں، لیکن جدوں تیسرا مصرع اے، اوہدے وچ حدیث نوں قافیے دے طور تے استعمال کیتا گیا اے۔ میرے خیال دے مطابق حدیث لا شریک یا توفیق دا ہم آواز لفظ نہیں۔ چوتھے مصرعے وچ تعریف اے، جیہڑا نہ شریک دا ہم قافیہ اے تے نہ ہی حدیث دا ہم قافیہ اے۔ اس توں بعد تعریف نال لطیف ردیف جیہڑے نیں، اوہناں نوں ہم قافیہ کیتا گیا اے۔ بعد وچ باریک فیر لا شریک دا ہم قافیہ اے، فیر پرتیت، ریت، تویت، ایہنوں ہم قافیہ بنا دتا گیا اے، جیہڑے نہ کاف تے ختم ہو رہے نیں تے نہ فے تے ختم ہو رہے نیں۔ فیر حقیق، فیر پلیت، فیر مسیت، فیر طریق، غریق تے نزدیک۔ اس لحاظ نال اس نظم دے وچ یا اس کلام دے وچ، ایہدے وچ کئی ایسے الفاظ نیں جیہڑے قافیہ دے طور تے استعمال کیتے گئے نیں۔ پنج چھ الفاظ ایسے نیں جنہاں نوں کاف تے تے کیاف تے ختم کیتا گیا اے۔ پنج چھ الفاظ ایسے نیں جنہاں نوں فے تے ختم کیتا گیا اے۔ چار پنج الفاظ ایسے نیں جنہاں نوں تے تے ختم کیتا گیا اے۔ بابا جی قصور مند دی ایہہ نظم تخیل دے لحاظ نال تے بہت بلند پایہ اے۔ میرا ذاتی خیال اے کہ چونکہ ایہہ نظم بعد وچ ترتیب دتی گئی اے، ہو سکدا اے کجھ لوکاں نے اپنے ولوں کجھ مصرعیاں دا ایہدے وچ اضافہ کر دتا، تاں ہی ایہدے وچ اک کمی اے۔ میرے ذہن وچ اک گل آئی سی کہ جس طرح بابا جی قصور مند دا دوسرا ہور کلام قافیے، ردیف، وزن، بحر دے لحاظ نال بالکل مکمل تے جامع کلام اے، تے ایہدے وچ مینوں کوئی تھوڑی جیہی کمی محسوس ہوئی سی، تے میں کہیا کیوں نہ اپنے ناظرین نوں میں ایہدے بارے دساں۔ تہاڈا بہت بہت شکریہ۔ انشاءاللہ اس طرح دیاں ویڈیو تہاڈے سامنے پیش کردا رہواں گا۔ اللہ حافظ۔